دجال مرزا کانا لانتی اور بڑی افسوس تے دکھ دی بات ہے ساڈے کئی ساڈے سٹیج تے مولوی انہاں دی زبان تے مرزے دے بڑے بڑے چنگے لفظ بڑے بڑے اچھے لفظ بول دے نے بڑے بڑے اونچے لفظ بول دے نے جی تے صاحب کہہ کے بول دے نے بات دے اندر انہاں دے کولوں سوال کیتا جاندا ہے حضرت صاحب تساں اے مرزے دے بارے رویہ کجدا اختیار کیتا ہے مرزا دجال مرزا قذاب کہہ لگ دے نے اے ویڈیو دے اندر ایڈیٹنگ کیتی گئی ہے میں خدا دا واسطہ دے کے کہاں گا اللہ دا واسطہ جے خدا دا واسطہ جے تواڈے کولوں حضرت جی غلطی ہو گئی ہے تواڈے کولوں بھول ہو گئی ہے یا جان بوجھ کے تساں اے کام پہ کر دے ہو میں تے فون بھی کیتا ہے میں تے واٹس ایپ میسج بھی کیتا ہے ہوئے انہاں تک پہنچے یا نہیں پہنچیا میں گزارش کراں گا خدا دا واسطہ حضرت صاحب ایک ویڈیو پیغام دے اندر کہہ دیو میرے کولوں غلطی ہو گئی ہے میں موقع دی مناسبت دے اوپر گل کر دیتی ہے پر بڑے دکھ دی بات ہے اسی کتھے کتھے تیرا دفاع کریے جتھے دفاع تیرا کرن لگنے میرا اللہ سامنے اللہ گواہ ہے میں تے جتھے بھی دفاع کیتا ہے یار اللہ دے بندو خطیب بڑا سونا ہے انداز بڑا پیارا ہے ہر پاسے دفاع کرنے لیکن جدو دوسرے مسلک دے لیا کے کلپ تیرا سامنے کر دینے مرزا صاحب والا اللہ دی قسمیں دل بڑا دکھ دائے اللہ دی قسمیں دل نو بڑی ٹھوس تے تکلیف پہنچ دی ہے خدا دا واسطہ ہے اپنے رویے بدل لگ نہ تو کوئی معافی دا پیغام دینا ہے نہ ساڈی عوام نے ہٹنا ہے روز ہی آئے دن سوشل میڈیا تے کوئی نہ کوئی کلپ وائرل ہوندا ہے خدا دا واسطہ ہے حضرت صاحب میرے مسلک نو بدنام نہ کروا میرے مسلک دے علماء نو گالیاں نہ دعا ہر کوئی ایسے میں مسجد تے منبر تے کھڑا ہو کے خدا دی قسمیں جملے نہیں بول سکتا جڑا میرے مسلک نو نقصان ہو رہا ہے اللہ دے بندے تو اج پیغام دے دے تاکہ اسی ہر آن والے دے اے شکو کو شبہات چونو کٹ لئیے حضرت جی اس حضرت دے کولو اس مولوی صاحب دے کولو اس حضرت صاحب دے کولو غلطی ہو گئی ہے گل کر بیٹھائے اے دیکھو انہ دی معذرت موجود ہے نہ انہیں معذرت کرنی ہے تے نہ ادھے خلاف بولن والے ہٹنا ہے وہ سچ بول دینے اگر ساڑھے سامنے بھی کوئی ساڑھے نبی دی توہین کرے اور ساڑھے سامنے مرزا نو مرزا صاحب بولے انہاں دا احترام کرے انہاں دے بارے نرم گوشہ رکھے انہاں دے بارے محبت والے الفاظ بولے اساں بھی او دے نال لڑ پواں گے یار او دجال او کانا اے نہ